السلام علیکم دوستو۔ صرف اک دو گلاں جیہڑیاں تہاڈے نال ضرور کرنا چاہساں۔ سب توں پہلے تاں اک گل جیہڑی میرے والد صاحب میرے نال کردے ہن، اوہ میں ضرور شیئر کرساں۔ اکثر لوگاں ایہہ گل کرنی کہ رحمان، توں پلاٹ ویچ چھوڑے، سارا کجھ ویچ چھوڑیا تے صرف توں کلب دی تعلیم تے خرچہ کیتا تے جائیداد ختم ہو گئی۔ اکثر جیہڑی ذاتی محفل ہوندی آہی میرے والد صاحب تے میری، اوہدے وچ اوہ اک تذکرہ کردے ہن، اوہ آہندے ہن کہ جیہڑا میں تینوں اپنا ترکہ اپنے سجناں دا دے کے جاندا پیا، ایہہ وی شاید اگر توں سنبھال لویں تاں تیری بڑی ہمت ہے۔ تے میں اج بڑا فخر محسوس کردا پیا کہ ایہہ میرے سارے چاچے، بھرا، دوست اور بالخصوص تسی بھوانے دی عوام جس طریقے نال ساڈی اس کوشش نوں ویلکم کیتا ہے، میں بہت زیادہ مشکور ہاں۔ اور بالخصوص اک نکی جیہی گل، اگے جس ٹائم میرے چاچے الطاف حسین بھروانہ صاحب ایتھے تشریف لے کے آئے تے قاسم شاہ اک گل کیتی کہ انہاں نال، مہر ہوراں نال رحمان صاحب دیاں بڑیاں ذاتی محفلاں ہوندیاں ہن تے بہت زیادہ پیار آہی، تے اگر اسی اوہ سناون لگیے تے شاید پوری رات گزر جاوے۔ تے مہر ہوراں اس طرح آکھیا کہ اوہ گلاں شاید مائیک تے سناون دیاں وی نہیں۔ تے اوہ جیہڑا فقرہ ہے، اوہ تاریخ مینوں واپس تھوڑا جیہا پچھے لے گئی ہے کہ اکثر دکان تے جدوں انہاں دی محفلاں ہونیاں، بے شک میرے والد صاحب میرے نال بڑے جوڑ پیار نال اوہ گپ شپ وچ مصروف ہونا ہوندا، لیکن جدوں کسے ایہو جیہی شخصیت آونا تاں انہاں آکھنا، "پتر، ہن توں گھر وگ جا۔" اوہ جیہڑا جملہ ہے کہ "پتر، ہن توں گھر وگ جا"، اوہ اج میں اس گل چوں اخذ کیتا ہے کہ اوہ گلاں مائیک تے کرن دیاں نہیں ہن۔ اوہ اج پتہ لگا ہے کہ اوہ کیہڑیاں گلاں ہن۔ اس توں علاوہ مہر ریاض صاحب، بے شک انہاں نال میری بچپن دیاں شاید اتنی ذاتی ملاقاتاں والد صاحب دی موجودگی چ نہیں ہو سکیاں، لیکن میں بڑا حیران ہویا کہ میں اک چیز ہور دوستو کہ جدوں میری پہچان میرے والد دے ناں توں ہوندی ہے تاں شاید میں اپنے آپ نوں بہت زیادہ پاورفل انسان سمجھدا کہ میں بہت طاقتور انسان ہاں۔ اور مہر صاحب دی گل تے میں حیران ہاں کہ پچھلے دناں چ گرمیاں چ میں لاہور، حافظ جوس پوائنٹ، جیہڑے دوست لاہور مال روڈ نوں جاندے ہن، اوتھے بیٹھا ہاں تے اک انجانے نمبر توں کال آئی تے جدوں میں اٹینڈ کیتی تے مخاطب، مطلب مہر ریاض سیال صاحب آن تے انہاں آکھیا کہ میں تیرا اک ادنیٰ جیہا چاچا بولیندا پیا۔ تے میں حیران ہاں کہ کنہاں ہستیاں دا پیار مینوں ہر وقت مل رہیا ہے۔ چوہدری یونس گجر صاحب، جنہاں نوں ویکھ کے مطلب مینوں کدی وی احساس نہیں ہویا کہ میرے والد صاحب اس دنیا تے نہیں ہن۔ تے میں اک اک شخصیت دا اگر گنتی کرواونا شروع کراں تاں شاید اتنا ٹائم نہیں۔ خیر، اس توں علاوہ شہزاد صاحب دا انتہائی مشکور ہاں جنہاں سانوں ایہہ پلیٹ فارم دتا ہے اس کاوش واسطے، اور بالخصوص تسی سارے دوست جیہڑے اتنی دوروں اور رات دے 3 وجے شاید ٹائم ہو رہیا ہے اور تسی انجوائے کر رہے ہو۔ Thank you all of you، اور انشاءاللہ زندگی رہی تاں ضرور ایہہ چیزاں چلدیاں رہسن۔ مہربانی۔